अति जो परखाव नहीं हुआ यूसी ओत्र मिलाद किस मौकस पे झंडे है तो उस नारे देवा यूस खुशियों उस मनावा आज से उस कोरी खानदार न चु पर्द न च एहतराम न च का सुन्नत जिंद न च नबी याद न च नबी सुज कोरी याद ये चु कजाब इसका मोहब्बत सही मोहब्बत नहीं है। अगर अमिस दुनिया रोशन रोशन ये दब यूगस दबुन मेरे को रोज रोज मोहम्मद रसूल पूछ मैं नबी ने कितने कर चौरन कोरन खांदर बित कर पन्नन कोरन पूछ मैं नबी ने कितने कर साहबन खांदर बित कर पन्नन लड़कन जितने किन खांदर जितने किन करक निका कसना वालों आशक बने ना सुकरिया संतस खिलाफ निका ये लोग गुजरी का सुकरिया तमसुन कफन दफन तमसुन बाकी रसूम नबी से जिस तरीके से खिलाफ नबी ने दफने ना साहब तम पर ना जनाज तम करना दुआ सहाबो करना आखिर इस ताजियत तात पर औसत की ये इश्करान चे जिसना वो चुन मुसलमान म्यून जून तिकस्त चुती आसन म्यून मारुन तिकस्त अच्छी बच्ची जवान चिनाज छास जवान ये और चुनो तो एक वैसे बच्ची जवान छा लड़के थे तो लड़की थी नबी अली सलातु व सलामु फरमो ये जब बच्चे जे लड़क एम इस कर जे अकीका अकीका क्या वो सुंदर कोशिर बोले क्या करूं यह सतन दोन अंदर अंदर करूं लड़का अगर जट अन या जविल ही बराबर बराबर पे तथे कन कुर्बान इत कुर्बान चुन यह मन तो कशिर पे अक हिसाब जानस जान पत क्या कर अमिस बचस कास मस कलस जर यम त्रो अकन त्रो चंद त्रकर पोतरस मे कर बराबर यह चांद हिंद या अमुक कीमत कर सदक अमिस थाव नाव असल नाव मुसलमान नाव और अमिस लड़कस कर खोतन इस कट जबा कर दुआ या अल्लाह यह अमिस बच सानस बदल जान खूनस बदल खून माजस बदल माज अड़जन बदल अड़ज दिवान पन्न बारगह मज कर कबूल पत अख्तियार ये गर रनित रिश्तेदार दोस्तन हमसायन खावक ती दुरुस्त सात त्रे हिस्से करक आग बगराव गुरबान आग बगराव रिश्तेदार हमसायन आग खानावन आयाल तिथि दुरुस्त इत कन से ये बगराव कुर्बान माजिक पर तिथे कन ते हकन बगराव कच्चा समझ इवन फरमो रसूलुल्लाह सो वन रोज ये बच मुसीबतो परेशानियो तो बलायो निश महफूज तलाज करान छ हस ये च सनत यो एकिज नना खांद्रस पर करोस लक्षण मज खर्च ये करो न की इस तरीके छ रसूलुल्लाह सो मोहब्बत से नना ये थे कि अगर कूर उस आह कहीं जी काट या छाव ये कोई की का पत्ते ये निका वो निकास पड़न चु ऐसे हजूर सलासम उन्होंने मंगनी मंगनी को लड़के मोल का चे गबरू मोल कोरी मोल इस चाचे बच्ची में चु लड़की एमिस देता नहीं निकास मंजर ना चु गबरू मोल इस पार्टी गारी करें ना चु कोरी मोल इस पार्टी गारी करें यम करण दोन वही मशवर मशवर उसमें गच्छ ताई ये लगा चल लड़के से यम बच्चे से इनका सन रोज तो ये वाले में इसमें आज जो तुझे ये रिश्ते गोवाज रिश्ते ताई बस आज पर तुम खर्ची कौन कौन ही खर्ची चल अम बच्चे का सन सारी खुद आसान जो शरीयत इस्लामी आज मज निका इस बार अख मिसाल देवा अम बच्चे निका का सन थोड़ी वो ध्यान में कुनत निका का चु मस्जिद मजन जुमा दो नमाज पढ़ित या आम दोहन मजन इस करा असर नमाज पात मस्जिद मजन अतो सारे लगान पता फल सोबिन कूर फल सोबिन लड़कू इम सपदा निका बने रिश्त कह समझ अति पे निका पर्ना पे खजर बगरा ना कौर मल सार्टी ना गोबर मल सार्टी कहें पार्टी अत निका ग महर उस अदा कर पे खजर कुन वजन हजूर सलासम मजलिस कुन छकान सहब तुलान कुन वज दपान वह खस खड़ा तो बगरा बस ये लग सी पता निका सपद युत ग अत मज खर्ची अम पस यम गर्ज करा वो पानव तय कर बची रोखसती गर यह कूर कर वो गर बजे कस बची कर तर रोखसती पत ग दह तय यह तर फल डेट गर अम दस कौर मोल पे गि अमिस बची पा पस कह नफर सवान पुन गर कत गोबर मल सुंद ग पत गोबर मोल सुबह अमिस हुरव ना अज गि हुरे ना आय ना नोश सुबह थावल मारान या ये अमिस ताकत आसे पत यमन इस नो रिश्ते बनाव यमन ते तो हमसायन दोस्तो आबाबन रिश्तेदार ते करान दावत अति खावान ये निका छाज आसान किन ना ये हेको ना सासन मज कर हे हेकवा किन ना
مگر چھا کرا کا امس تہ لڑکو گژھ بوڑھ یا لڑکی گژھ بوڑھ سہ گھس گی ٹینشنس مز نیچو پڑھو یت لگان شلش وہ کیا کرو یا تمس پہ قرض ژٹن صحیح چھ نت پہ تمس لون کڑن نت پہ تمس زمین زمرن کن تک دنیا رسم پور کر نبی سنت چھ پور کر یہ لگان پتہ خاندر وزن امس محبت خدائے سند امس محبت محمد الرسول سن کن امس محبت پنس لڑکو سن امس پنہ کور ہند اتی نان بس تجارت کر دکانس پہ بس کنان کی مے دکان یور گو حیا السلام ہرس تین پنہ دنیا امہ دکان پہ اتنی ثابت سپدا امس دکان وہ تجارت نا ہے تجارت اس تھی پن کر وہ تجارت تخشو نا کسادہ ات پنس تجارت ست تھی محبت کران یم کس نقصان تھی خوف دلن من کر اگر امی محبت زیادہ گئی تیل وعید بت عذابن ہند انتظار ون یل نی دکان پہ ہلی یہ دکان محبت کن خدا سے محبت اتھے کن کھا انسان دفتر من کرسی پہ بہت کر ست کھانا بہت کرسی پہ اور گئی آزان آزان من گھنت پڑھ ثور لگہ اللہ اکبر اللہ اکبر چھ کیا مطلب گو امی ون امی مطلب کیا گو تھی نا پتہ کیا مطلب گو ون پڑھ اللہ سب سے بڑا ہے اللہ سب سے بڑا ہے اللہ سب سے بڑا ہے کیا مطلب گو امی بس اللہ سب سے بڑا ہے یہ تھی نا پتہ مے ترجم امی مطلب امی مطلب گو یہ تیری کرسی دفتر میں بڑی نہیں ہے اللہ بڑا ہے اٹھو اس کی پوجا مت کرو اللہ کی پوجا کرو اللہ کی عبادت کرو بس دان لانا مکائی ڈورس مزن مے اللہ اکبر سمجھاوان یہ چیز یہ بوڑھ کی چون زمین کی کھڑا کرو اتنی دان فورن گز گوڑ مسجد یا ات ڈورس مزن وس سجدس مزن اتنی پر نماز بس گھر وازوان رنان مے آلو یہ بوڑھ چیز دنیا مز یہ کیسا تجارت کاروبار وغیرہ یہ سوری یہ تمام سمجھاونے اللہ بڑا ہے بسترس مز صبح آرام تست آلو یہ گرم بستر یہ نندر یہ آرام بوڑھ چیز اللہ بڑا ہے پہ ون اشہد اللہ الہ الا اللہ چھ بہ پہ کیا مطلب گو بھوسن تھی واض پہ بس ونان غور و فکر کرو پنس رب سن محبت نبی سن محبت اگر نو اللہ تعالیٰ بچائن تیل قوم تباہ تو برباد تیل نقصانس کن پکان یوتان تک محبت پہ کھڑا گسو تمام دنیا اور دنیا کے تمام چیزوں کو زیادہ محبت گھس خدا سن آسن دم گھن محمد الرسول تیلی کامیابی تو زندگی مزہ تھی دنیا مز کامیابی تو آخرت مز کامیابی یہ ہر اکس ون ام پہ اشد اللہ الہ الا اللہ کیا مطلب گو یہ بانگ بسو گوہی دیوان بستر عبادت لائق زمین عبادت لائق دفتر عبادت لائق یت مستی من سہ عبادت لائق کرکٹ گندن عبادت لائق امچ پوجا مہ کر تیل کیا کر عبادت کے لائق پوجا کے لائق اللہ ہے آؤ آؤ عبادت کرنے کے لیے آؤ ہے کت کن مے کر پہ دم گوہی دیا اشد ان محمد الرسول اللہ بس گوہی دیا محمد چی خدا سند رسول سی رحبر سہ ہائی کت کن نماز پڑھ ولی عبادت کن نماز پڑھ پہ حیا حیا گو آ جاؤ صلاح گئی نماز آؤ نماز کے لیے پہ بوزن بشارت حیا الفلاح ول کامیابی خاطر ات مز چین کامیابی اللہ تعالیٰ سن عبادت یہ زمیندار درو نا زمین پہ کھین بہ دراس نفتر مز کھین دکاندار درو نا دکان پہ کھین ٹھیکدر درو نا کام پہ کھین اتی نان صاف وجہ یت قومس رب سن محبت نمن ایمان کھین اے صحیح چھ کن غلط امس محبت نہ خدا سن نہ محمد الرسول اللہ سن کاش یت قومس محبت آم تڑپن تت کن یہ کشر پہ ون سو گاڑ آب ور تڑپان خوشکس پہ اتن تڑپی یہ ہک خدا سن عبادت ور روز تھی یہ ہک رب سن نافرمانی کرت ہو نہیں سکتا امس محبت آس اور یہ ضروری چیز
أمي وراي شنو چاري مسلمانس بچ زاو تمام رسم پور بچ سن زائی دو ووت رسم چیوان کرنا پرس اوس یم وری زامت بچ سون أمس چھو کیو برڈے یشک مناوا یہود یش مناوا نصرائی شنو مسلمان مناوا زائی دو سون کوشر چھو مناوا زائی دو تی چھا مناوا کنا بازن تے زائی دو مناوا کرن اوس اش حقیقہ سو پورین یتھے کن یل نکاس وو تمام رسم چھو کرا یت کن مے ون نکاح کیا چھو مختصر تی چھو کہن کرن خاطر تیار کھوچان چھو مے روشن سری یہ چھو کھوچان مے گوس نہ اخرت مز پگا ڈور پیون اور یتھے کن یل وفات وقت چھو واتان تم یت نہ چھانا شریعت تین شریعت کیا حکم چھو تے یہ چاز مسلمانو بوجو یہ قران یہ ایت یہ محبت یہ ایمان یہ آو سمجھ صحابہ کبار رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین یہ کیسا خدایس پسند تو صحابن پسند یہ کیسا خدایس ناپسند تو صحابن ناپسند یہ کیسا پسند اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو صحابن پسند یہ ناپسند اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابن ناپسند اچھی ورہ ایمان اچھی ورہ محبت اخ واقع چھو اکہ وز اکہ وتہ نوان تشریف حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اتی وچھک مکانو اندر ہو کی کیا کرس چھو مکانو اندر وچھک اخ مکانات ذرا تھود پان تمی جو نہ یت سان ہی مکان کی پاس مکان کوٹ آئی ات کین سان گوجر برادری من چھ کوٹ ہی بناوان پاس اتی ضرورت مطابق اس بناوا گوجر بس اجی وجو کہ کہ صحابہ چھ مکان ذرا تھوت پان امو مکانو نی صحابہ نے جو مکانو نی شن یمو کوٹو نی چیز ذرا تھوت پان بنے حضور صلی اللہ علیہ وسلم چھ تشریف نیوا صحابہ چھ سے یت دز نظر دھیان تھو جو پور فرموک صحابہ ای کون مکان تمو کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلاں صحابی سن کہیں فرمون حضور صلی اللہ علیہ وسلم خاموش درائی لیکن صحابہ یموس رازدار رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن اس پہچان پنس نبی سن یمو صحابہ وش چہرے مبارکس پیٹ آئی تم اثرات یہ گو نہ یہ مکان پسند محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی کچھ سمجھ یوان مگر وہ نو کی فرمو خاموش مدرائی یمو صحابہ کور پنس امس امس صحابی اس نشن یہ بیان آزاز نیو تشریف اشرف حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہد مکان کنت اتی فرمو کہ کون مکان اس کور عرض تون ناو سو شاید شاید آو نو پسند یہ نبی اس چون یہ مکان ساریو مکانو کو تھوت پان بناون اگر کوشر اسے یہ گچے جلدی ٹکان ٹکان چاچا جی یہ میون مکان چھناس اصل تیل کروز جت کنت ہا کان چیز ما چس کمی روزمت اتی ہم صحابین بوز یہ گو یک دم تو گری ونن پنن گھر کے یہ مکان چھن نبی اس شاید پسند آمد کی تمو چھ اودی وچھم مکان چھنن رول ام یہ تہ مکان تمو نش بنون پاس پہن مکان بس مکلیا مسئلہ بیک لگنیو بی اپر تشریف حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ یہ کون مکان اوترا یہ تہ تھوت پن مکان اس عرض کرو کہ رسول اللہ یہ چھ سوئی تم صحابی سن مکان خاموش درائی حضور صلی اللہ علیہ وسلم ونی گو یہ یل مجلس لوش صحابہ ای ایم تون تشریف اس صحابی تہ آو حضور صلی اللہ علیہ وسلم فرمو امس ون تہ چہ اسی مکان اوتر بنائت چہ کیا شی سو ولم سو مکان آز چھ بدل طریقہ سو بنائت سو چاز پاس ام ترائی پنی چشم بون کنت چس اوش وسان ادب احترامن کرون عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس ناز مکان تہی پسند او سو کجز یہ می پسند یا رسول اللہ می اسن بولے تمی ویژن تی می پوس شاید ناز اسن تہی پسند آمد کین می کتس کی تن سو مکان می ناز آو نو سو پسند ناز سو بولے حضور صلی اللہ علیہ وسلم ما پر منا منا ما کرو یما فرمو کی شن اصل یما فرمو کی شو بلند انی یکوک ناگوار کی یمس کیا کرون اچھو تا تھود مکانا ونو کیا اگر ات حدیثس پر غور و فکر کریت پت کرو اس تھوڑی دیر کے لیے تصور اگر اللہ تعالی یہ نظام بنائے کہ مدینہ منورہ اندر وتی قبر مز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ ان تم تشریف پت وچن یمی امتک حال کہ ساری زندگی لٹاوا اک مکان سجاونس پر ات کریا پسند محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم اس حکم فرمومن کن فی الدنیا کانک قریب
او عابر السبيل میانے امتیو دنیا اس مزروزیو قریب سن پوٹن یا روزیو تم سن پوٹ یوس راہ گزر چو آسا اجنبی چو آسا انو توی دنیا زوو دیو انو توی دنیا سجاو نبیو یہ چو فانی یہ شرکو سی بکار انو اخ صحابی اخ شو یہ لکڑ معصوم بچے ناو چو حضرت معذورا پریو سی رضی اللہ تعالیٰ یہ بچن سی مدینہ سمز گندان یہ مگر امی مسلمان امی جو اس مسلمان لکٹ اس بچ اس یہ بلال حبشی رضی اللہ تعالی عنہ اس کران نقل سو اس بانگ پران تم تینج بانگ کی کیا کران حضور صلی اللہ علیہ وسلم پر تشریف تم کر آلو امیس دب کی بچ امی نیو اسی بچ بانگ چھ پران گور سان بوزیو تم کو بور تنگ مگو فرمو کی بچ امی نیو یہ بچاو ان امس ونک یم ز الفاظ پران ہو سک تم پر دوبار ام لج پرن آزان مگر یہ اس نے امس مسلمان کین تو ام کافر اس نے مانان حضور صلی اللہ علیہ وسلم خدا سند رسول تم جب محمد چھ صادق امین پزور امانت دار مگر رسول اس نے خدا سند مانا کین ام پر اللہ اکبر اللہ اکبر بے پر اشہد ان لا الہ الا اللہ بوت پرن حی السلام مز ترونی تی یہ پرن مگر پورن اندری امی کورن بلند آواز مز کہین حضور صلی اللہ علیہ وسلم تھو امس پیار سیت ات کن پن دست مبارک چھنا بچس کنی زن استاد تھا وائن کے پس ونتا تا چپر دوبار یہ کیا اس پران چھنا ونا پیار سا ایتا کن چھی پن دست مبارک رحمت اک دست مبارک رسول اللہ علیہ وسلم امس بچس تھا وائن امس معذور اس ساری مبارک اس پر دبان چھس نا یہ پار بیڑی پانی کیا پورت چھ اندری امس گو بچس گو نا یہ برداشت یہ پرن اشہد ان محمد رسول اللہ کیا یہ اس نا یہ کافر امی جس نا کافر یلی حضور دست مبارک تو ساری مبارک تو اسی پر دوبار ام پر بڑی اشہد ان محمد رسول اللہ دیکھو ایمان اس اندر داخل ابن مسلمان برابر اس دن سے وفات تک ام صحابیان چون زہن پن ساری مبارک مسکوس نا چون سو سبحان اللہ ماس چھ پوئی تین پیوہ بون صحابہ چھ پرچائے میں سے معذورا سکیز نہیں ماس چھوٹ کرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا تھاوا پھیکن تائے ماس بوجھو کو تائے سوا پھیکن تائے نہ تائے سوا یت گھر دن تائے نہ تائے سوا کان پھیچن تائے مزے سن کڑن تھاوا نے پات کو نہ چے ماس چھ زنیو کو جوڑ گمو چھ کیا چٹان تھر تھرا ہڈ اس بچا حضرت معذورا رضی اللہ تعالی عنہ او شوس پھٹان پتوس ونن صحابہ وکت کنت کر سو چیز بدن مز جدا یت پیٹ دست مبارک تھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اس محبت اس کی سمت اس گوس نہ یہ احساس گسن وکت کن کر سو چیز پن چہرے پیٹ جدا یہ سجان اس چہرے پر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حکم جت میں نبیین و فلھا مسلمانو داڑھی مت کاٹو اس کو مت مڑواؤ ات کریو معاف یہ تھویو یہ بڑھویو کافر چھ ریش کاسان یہود و نصارا چھ ژٹان مشرکین چھ کاسان یم چھ گوچھ پچھتاوان تھی کریو گوچھ پچھتا ریش تھویو زیور امس مسلمانس کیا چھ یہ سمجھ یوان یہ کت کن چھ جدا کران یہی محبت ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ محبت ہے محبت اس یقینن یمن صحابین آخری وقت اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت کیا اس صحابن محبت اخ صحابی چھو حضرت عبداللہ ابن حضرت زید ابن عبداللہ ابن عبد ربی چھو صحابی اس نام یہ آو حضور صلی اللہ علیہ وسلم سے دربارس میں چھو بہت اچھو چھن حضور صلی اللہ علیہ وسلم آرام ہیو یلنا وفات وقت اس قریب تمن دون اس تبس منزن تکلیف اس آرام یلاو یہ دراو پنس باغ اس کن ام تج سا تو کیا چھو یور بنا چھو بنا دج کھنے کھنے ز گڑائی چھ کرا سوی تجن تو گو باغ اس من چھ خزر کلن گڑائی کرا اچ کالز گو تک یہ پر انتقال جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم امس آو لڑکہ پن آلوس نادس دس باب صوب انتقال سپد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ وہ تمس بچس دس کیا روی ٹھیک ہے کی بد خبر ہے بھائی ون آج دربار مزن تمہیں اس آرامس تمن گو نہیں انتقال کی ہمو ون لڑکن کور عرض حضرت بن حض ہکن اس بر خبر ونت محمد رسول اللہ سارس مز کی تمہ سپد یقین انتقال
صحابین ترو دج پچر حدیث من شام پن دستی مبارک تلین آسمان یا اللہ مدینس مز محمد رسول اللہ اس گسان بوسن پن نبی وچھان اگر تمن انتقال گو بکس وچھن مدینس مز میشن نم چشم ضرورت میان چشمن گاشی نی واپس صحابی دعا کران بہ پھر مدینس مز ات آسن نبی مے نہ قرار کی لہذا میان چشمن نی روشنی واپس گاشی نی واپس بینائی کر میں میں کر بینائی نش محروم مستجاب الدعوات اس فور ان کو دعا قبول دن ہچن کو گا تو اس بنا کی کیا کر نہ اس بکیا بکت کن کر ہا برداشت بو چھس اما ٹھیک وے کیا میں چھن ہچن گاشی میں گس تسلی ائی تھے کن اگر میں گاش روزے بکیا کر ہا بکت کن روز ہم مدینہ سندر اس محبت کیوں تو اس محبت غالب ہوں یہ اس محبت اوے اس تمن گسان جہاد اس مز نیرن کفر سے لڑن تے آسان تے مز دبا یہ اولاد کیا ہے اولادن تے اس کڑا مستورات تے اس نیرا ا خاتون تے جنگ وہ مشہور واقعہ چھ سائی مدینہ پر دوان دوان تے ساری مدینہ کنا چکو دوان چکو گسا تا چھ سان تے پرواز چھ کے مگا سور ایم سو دوست لڑک تے گومت شہید ایم سو دوست کھاوت تے گومت شہید ایم سو دوست بو تے گومت شہید یہ کتابن من موجود مشہور واقعہ چھ یہ حدیث چن کتابن مزن سیرت چن کتابن مز تچو جنگ اوت کس واقعس مز تچو یہ خاتون چھ ونن مے چھن بوئے سن فکر مول سن فکر کاوند سن فکر کی یہ چیز سن فکر کی شش اوس گمز افوا اوس گمت کی محمد رسول اللہ سب دی شہید جنگ اوت سند یا ای دوران دوران خاتون تچ پٹھ اور وہ اور جنگ اوت سند اچ صحابن ونن تو ونن مے صرف محمد الرسول اللہ سم چا صحیح سالم یو تائی تینجس دربار اس مز وز فرموک تو ایسو صحیح بجاس چا صحیح یا رسول اللہ سم ونیس چن میں کہنی کام حضورو فرموش چوین گئی صحیح شہید فرموش میں نیس چن تیون کام بس تو چو صحیح سالم میں آسے خوشی سوری میٹن یعنی اولاد میٹن خاوت میٹن سن گچن شہید مول موش گچنم شہید بائی گچن ساری شہید مگر تو ایس گچن صحیح سالم روز ایگو محب ایگو مولیس ماج خود زیادہ اولادن خود زیادہ رشدارن خود زیادہ محبت نہ بھائی کا نہ بیٹے کا نہ شوہر کا خیال آیا رسول اللہ کیسے ہیں یہی لب پہ سوال آیا بس محمد الرسول اللہ سم چھا صحیح سالم بچو حدیث سے آمد سو زخمیان تلا ہور انا فرماوان چھ تمس تقریبا 90 وری عمر تمس خاتون زخمیان اس تریش چاوان مدینہ سمز وجد ونن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باز آئے صحیح سالم بنے دے شہید گیا تھا فرماوان چھ تولی خدا شہیدن سے شہیدن درج کری نسیب یہ ماس خاتون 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 آس زبردست محبت ہو سو حضرت عمر رضی اللہ تعالیٰ سنیس دور خلافت اس اندر کو جنگ آک یا جنگ اس ونا قادسی یوگ جنگ جنگ قادسیہ یہ گو زبردست بڑ بار جنگ ات منزن اس مدینہ اس مزا خاتون ہا کی مس ناو اس حضرت خنسا رضی اللہ تعالی عنہا ایم اس سور لڑکا جنگ اس منزن شریک تم چن وئی گئی شہید مدینہ اس مزا لمس اطلاع و چ خدا اس شکر کرا اور یہ مدینہ اس مز ودا مدینہ چ خاتون چ مس ونا چ کیا ودا یوتا سن گئی نا تد مس شہید سن اولاد تی گئی چ کیا ودا یشک تو ہے مدین تو خاتون او بچس نو ودا ہے موجود مے گئی چور لڑکی شہید بچس ودا ہت مے چھ چور ہے مے بے آسان تم تے دماغ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم تے گس مے نس نبی سن اس دین اس پر میٹی اس کو محبت کہتے ہیں آج تو اولاد سن خان تو خان در خاطر نماز بو بھی ہم نیچے سن مکان سجاونے پوری زندگی سر صلاحیت لاگتا ہے پیٹن پت چھوٹ میں نماز پت دمن بو زکات پت کرن بو حج یوت مان میں اس ضرورت مطابق پن مکان بناو باقی پونس اس میں حج بیت اللہ کر میں اس کعبہ گسن میں اس زیارت کرن میں اس دین چ کام کرن میں اس دعوت دی بوچھ اس امتی بوچھ اس مش نبیان کا کام حوالہ کرمت بوس نہ امی خاطر بم دنیا سجاو دی بوس امی خاطر بم پور دنیا اندر دین زندہ کرن خط یہ اس میں تمنا یہ امی خاطر اس میں اس میں کام یہ اس میں منصب اس انسان سن سمجھی ونکن کس دور اندر اس مسلمان ذہن چ بنیا تھی پریو قرآن تک مز انبیاء علیہ الصلاۃ والسلام قسم آمت بیان کرنا تک مز پتم قوموں کت کن کر نافرمانی تک مز قوم عاد قوم سمود واقعات
قومی سمودن اس پہاڑ چٹمت بوزن چوزے کیا ان چھ موجود دنیا سے پہاڑ چٹمت بنائمت گوف درواز اندر اس پہاڑ کوران پتہ اس اندر تت محل بنا کمر الگ الگ حال پتہ اس داری چٹم بنا اس اندر محل دپن اس یوت کجی سہلاب یور کجی طوفان یور کجی یہ عذاب خدا اس اندر اس تم محلات اس بنائمت اور تم قوم اس سمجھن ساری خود آباد چھ سوئی کامیاب چھ سوئی یم ساری خود زیادہ زمین آس پراپرٹی آس مکان آس مضبوط اولاد آسنس تم آسن ساری کاروبار کران روپیہ آسنس تمے چھ کامیاب یہ اس تہند ذہن ونو ونکن چھ یہ ذہن مسلمانس ونکن گو اس ساری مز کامیاب سو یم ساری خود اصل مکان اصل گھر باتھ روم ہے باتھ رومس پہ زندگی چھ نہ ختم کر یم ساری خود زیادہ زمین آس کل آن ونکن چھ رشتہ دن تمس کران پسند یم چھ آواز اس چھ سمجھ آواز امس چھ ساری لڑکہ کامیاب یم چھ نوکری کران ات چھ ونان کانہہ چھ نہ کامیابی سمجھان بہ گوس قبر مز کامیاب گژھن مے چھا زندگی مز دین مے میلہ پگہ حوضِ کوثر مے گوس شفاعت میلن مے گوس عرشک سایہ میلن مے گوس جنت میلن جنتچ نعمت میلن مے گوس خدا راج آسن مے گوس محمد الرسول اس راج آسن دنیاس مز چھس بہ چند دن کے لیے چار دن کی چاندنی پھر اندھیری رات یہ شیٹھ وری ہت وری ساس وری تہ اگر کان روز تم پتن تہ امس دنیا مز نیر یہ اس قومی عادک تو قومی سمودک ذہن ونکن چھ مسلمان سن اکو نظر بس صرف مے گو ساری خود گام مز ساری خود اصل مکان گوس مے آس سانی خواتین چھ تھی تھی پہ پن زو دیوان تم چھ اک اکس ست کتھ آسان کرا ہے ادن چھن اس یت کہ ادن چھن کچنس یہ اد چھن ٹول اد چھن اس باتھ رومس ٹول اد چھن یہ چیز سارنی چھ لک کرن کتھ مے چھن اولادن کرن میون گری نہ چھایم کتھ کنا ان ذہنی بنیام چھ مستوراتن تہ مردن تہ دنیا سجاون ہے کیا پتہ یہ اللہ تعالیٰ سن نافرمانی خوب گئی تک قومس مز اتیا اللہ تعالیٰ سن عذاب قرآن پاک ونان مے تل یم قوم تھود ہواس مز ہواس مز ستن دہن تو ستن رزن روز ہواس مز پتہ ٹکرائی چٹنی بنائی ترے اللہ تعالیٰ پتہ یل اللہ تعالیٰ سن یل قہر چھ یوان سہلاب چھ یوان اچھا کان ہیکا رکائی ہے کیا کان رکائی پروس آو یتی پرر سہلاب کان سے کان شد اک سے رکائی کان طاقتہ ہے کیا اد رکائی یل اللہ تعالیٰ سن عذاب چھ پتہ دیوان تت قومس چھ پتہ ہیکا کہیں بچائی دنیا کہیں طاقت ہیکہ نہ بچائی توتن چھ اللہ تعالیٰ ڈیل دیوان ونکینس گو سوری سون ذہن سون دل سون دماغ سانی عقل سانی فہم اکنی بس دنیا کن اور دنیا ول ساری سمجھا آباد تس یمس یم چیز آسن اس دنیا مز حالانکہ یہ فرونس تہ یہ قارونس تہ یہ حامانس تہ یہ بڑین بڑین بادشاہ نہ وہ بادشاہ رہے نہ ان کی بادشاہت رہی نہ وہ مال و دولت رہا لیکن اگر ناؤ زند چھو سچ بلال حبشی رضی اللہ عنہ اگر ناؤ زند چھو سچ ابو ذر غفاری رضی اللہ عنہ اگر ناؤ زند چھو سچ صحابن ہوں جمن پرس روز میں خطر آسا اما سوری پن دولت مٹو دینس پیٹ تیون ناؤ چھو روشن کچا سماج زامت یس پنس اولادس تھائی ناؤ فرعون چھا کچا تیار حامان قارون ہیکیا کتھوئت کچا نفرت چات سیت کران تمن سوری مال دولت اس صحابہ نے تک مقابل کین اس نے تم وہ سارے مٹو دینس پر تو ناو روشن اولیاء کرام نو ناو روشن کہاں سلیمان کہاں سکندر کہاں ہے جم کہاں ہے دارا یہ سب کے سب تے وہ خاک کے پتلے بگاڑ ڈالے بنا بنا کر انسانوں نے کیوں دلیل یہ شمیون مکان یہ مز گئی میں نیچی یا شم ڈاکٹر یا شم پولیس مز فخر کرا ہاتھ پر کاش ونی یا شم مفسر یا شم محدث یا شمیون نیچو قاری یا شمیون نیچو حافظ یا شم عالم یا حسن درس قرآن دیوا اللہ اکبر چھائی کسا ونن اور سمجھا یہ شمیون یت سانی وادی مزیر مز اک بزرگ اک گزرا اخ ولی کامل اک گزرا تمس ناؤ حضرت شیخ نور الدین نورانی رحمت اللہ زنو نا ژاری تمو سمجھوم یہ نادانس اس نادان ون فخر کرت ون اہن زن زیادہ پہن کر تم زیادہ پہن اہن مشی مکان اوترے حس کورس یت کن پتہ کورس یت کن تھکان تین زبان ون حضرت شیخ چھ ساری شریف پہ دیوان آلو امس خاتون تہ امس مردس تہ امس جوانس دان ہائے پاک ہائے نادان بہ چھسائی ونان ٹھیک چھ امین امس چون کہین چون
یہ ونان چھ میون مکان میون نیچی میون زمین میون یت کنیت یہ نا چھن چون میان شیخ ون مے زو دل کون چھ دبا ونی اسک مرنائی چن اولاد آسنات حصہ کرا تم مرن تون تہ چھن تہند اولاد تم مرن تہند اولاد کون کس نیون سات ننی کان اگر ژ سوچک ژ نیری پانے خلاصہ یہ چھن چون یہ توتی تانیت یو تانیت چھ یت بدنس مزن او یو تانیت بدنس مز کیا چھ زو یہ چھ مر یہ بدن یہ ڈانچ اتھ مز چھنا روح یہ چھ ابو جی تی یہ چھ پاپا جی تی یہ چھ ڈیڈی تی یہ گو ٹوٹ تی یہ گو ٹوٹ چھس گو سوری ہوتی تا اتھ امس روح نیر امس چھا کی کڑوس پلو چھلوس مل کفن چھ چادر ز تراو س و کیا نیو چھا و امس یہ فخر کران کران کا کوشرن اشارن مز فرمان ز شیخ رحمت اللہ علیہ فرمان زو تو مر گچی وانس پانس گہلار ناہا دانس میں آئی انسان یہ تھی جو زو کڑنا یہ مہر مز نیور چنا دانس نہ ملی نہیں کہیں کت پت چکس سو محبت جائی کران اس سے محبت اسی کس کرن محمد رسول اللہ اس محبت سے دین اسی کرن اس عشق سے نبی سے اسی تھاؤن اس سے رب سے اسی تھاؤن سو کت دنیا اس پت کرو جائی زوت مرگ چی پانس پانس کیا لارنا دانس میں سانزی علی کرنام کفنست سرانس دہ بات وچن مہمانس میں اڑی آس نئی گسل خطر آب گرما اڑی آسن کفن سوا اڑی آس نئی چا تماشی وچان ہندی کندر کنید ودان دبان آسن یہ مہمان ونی تلنس گسل خطر پتنینس اپری کو دبنان خطر ترویت ینم اند مدانس لوگچن پانس پانس میں دور تراؤنے جناز پر دفنانے میں چتا ساری نیرن پانس پانس جنیو تکین سوچ سوائی کپنک زرٹو کرو پیچھی تی ہی چا دنیا بس کرمت روت آئیسد کرمت روتوی برا آئیسد کرمت بر پت لگیس حساب سوری کھلی اکیسا خدایین فرمو قرآن اس اندر اکیسا محمد رسول اس فرمو حدیثن اندر قبر متعلق حشر اس متعلق آخرت اس متعلق یم بشارت دیتا کہ سوری کھلی امیس بروکن تمام پردین ہٹاؤن یلی وچی حقیقت بس یہ چابی پت اتھ یہ کری پت افسوس یہ دے فوکو سوز میں واپس گسن یا اللہ وہ سوز دمی یا اللہ وہ سوز دمی واپس وہ وچھ میں سوری وہ کر میں یقین وہ چھس بہت چھس وہ کرا بہ رچ عمل وہ کرا بہ عمال صالح وہ کرا بہ تی یہ چھ فرمو وہ کرا بہ تی یہ فرمو محمد رسول اللہ وہ کرن بہ زندگی ضائع کی وہ سوچت میں واپس لیکن تج مل ڈانٹ پتہ وہ چھ کان دوبارہ اس ڈائن گزان تل میں چی وشے سوائی نبی تی آسے خسمو سوشتن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسا واپس یتانی قیامت دوئی گو تو گو پت کرن پشتاون کی لہذا یہ گوڑے وچھن کہ میں گئے ساری خود زیادہ مول استماجی ان خود زیادہ اولادن ان خود زیادہ رشدارن ان خود زیادہ بائن ان خود زیادہ مال خود زیادہ تجارت خود زیادہ پن نوکری خود زیادہ و مساکن ترزونها پن تمو گرو خود زیادہ یم پسند چھ ٹوٹ محبوب آسن خدا پس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک مطلب گو اگر میں گرس کام آس چلا گس آزان بہ گس اتی تراؤن گوڑ کام گوڑ گسن مے گس لچھس روپیس نقصان بہ گس برداشت کرن مگر دین نقصان گس نہ برداشت کرن گوڑ گس خدا جو حکم پورا کرن گوڑ گس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم پور کر ہر وز گس می خیال اس اندر بلکہ زندگی معمول گس مسلمان بناو اس عاشق اس تس یہ خیال اسا ہر کا کام کرن برو گس سوچن کیا یہ کام سے گس میں خدا راز کن ناراض اگر تش بس ام سے گس خدا ناراض چھن درست کام مکری کام چبینے پای من بس چبینے شکمس کنی گننی
चपेन चंदन पाईवंदन ये पाईवंद कर लागे सकर सुई पसंद मगर दीनस नुकसान वात मुकर पसंद ये को मोहब्बत यो तो तान न अमी दर चुक मोहब्बत अस मंजन ये मुसलमान अल्लाह ताला चु फरमान ती जिस कालस कामिल ईमान चुनकी खुदा के फरमान मोहम्मद रसूल अल्लाह कामिल मोमिन चुनकी तेल चुन ती जिस कोमस क्या चु वनन ये हिदायत के तेल चु अल्लाह ताला फरमान युत कोम करिन तेल खुदाई सिंगन अजाबन इंतजार छा रंग रंग अजाब छा परेशानी बेहतरीन मकान असल कलीन लगाई नौकरी की रोपी दा की दौलत की औलाद की मगर सुकूनी सुकूनी मोल सुक तवीन दूध आज दाग आज वजह क्या सुकून सुकून का मज़ा है सुकून का मज़ा है जीना सुन इस पांच वक्त नमाज पढ़ी कलीन क्या बुहर पेटी है सुकून बुहर पेट काइंडन पेटी है आराम इस रोप सुन हम इस तकवास इस परेशगरी आज इस रोप सुन जितात आज करा इस मोहम्मद रसूल असुन सुन जितात आज करा इस कलीन कलीन द्रोही दीन चुन जिंदगी में दबा सुकून ही ना तवीज जितास किया था नमाज जुहर करमत कांस यत मज मकान अस किया तलाज यत पर तो दुरुज न जात तलाज यत करत के आज क्यों करन यूं चीज सुकून है जी सोरी ओसी अगर ते दीन ओसी ते जी सुकून अगर मैं कहीं जो ओसी पार मत आ सब दीन ओसी तो चीज सुकून सही चाज सोरी ओसी ते जिंदगी में दीन चु सुकून कद मेले कुरान चाज पोस कुरान चा पोस सही छा बेशक सुन सही कलाम ओत रो रो फरमाओ कुरान संदर ومن اعرض عن ذكري فان له معيشه زنكا اسمعني دين نشن ذكري سد مراد قران قران چ سون دین اسمعني دین نش یعنی حکمو نش یعنی احکامو نش یعنی ذکری نشن یعنی اطاعت نشن اعراض کرے اعراض کرے اعراض مطلب گنا فرمانی کرے نماز پائر نہ زکات دین روز آسن روزے تھائن حلال سمجھن حلال حرام سمجھن حرام یہ وچن تے کہ گزاری زندگی یس ایم میانیو فرما بردانی نش اعراض کرے بوجو بوجو میں کو تھوی جانی فین لہو معیشتا زنکا یہ رو فرماوان تم سن زندگی کر بو دس پتن تان قران چی قران وں چے مس بیلین ایم چھ دولت ایم چھ نچی کران نوکری ایم چھ رو ایم چھ کاری تو مگر یہ دین چھس نہ کہ نش نماز پاس نش ذکر نہ شروع سے احکام پر عمل نہ چھ محمد رسول صلی اللہ علیہ وسلم کا سنت زندگی مزر نہ چھ دین داری ان کا نشانی سورے چھ دنیا ٹھیک از ایمس کا جس میل سکون اتیا درود نجات سے سکون اتیا ختم شری پر سے سکون اتیا تعویز سے سکون کیا ہے اچھا اللہ تعالی ونا چھ دین نش دور تو فین لہ معیشت زن کا لہذا روزی زندگی تنگ روزک تڑ پانی تھے کہ بیماری پریشانی دہ دگ حد سار فتن فساد لڑائی جھگڑے ہم چیز روزن گھا کیا جی زندگی چھو دین نش دور اور مفسرین چھو لکھمت پتی یلی دنیا مزن یہ مرے اللہ تعالیٰ چھو فرما فائن لہو معیشت زن کا بکر انسنس قبر تتان نم لرکانی اسنس نم لرکانی نم لرکانی اسنس نم لرکانی یہ دولت بچایا تمیزن ونیواز یہ شو رب سنکار کیا زندگی نشو دین نشو زندگی مزن زندگی نشو زندگی چھ دین نش دور اب چھ اللہ تعالی فرما سوری جتمائی اگر نہ دین چھ چھ روزا کھسائی سی مز ایسی پریشانی ہا یہ تس کال اس بیانی فرما برداری مز تکہ سوری چھ میانی دست قدرت سند بلکہ میں چھ پنی ہے سند قسم دنیا مز نیرا کور کرائی تان ونحشرہو یوم القیامت عاما وہ چھ ترہیم سٹا پت وقت سے قیامت ایک دو اللہ تعالی چھ فرما تا تلت با آما تا دیمین اچھن گاشی پا تدیشین اچھن گاشی ساری آسن اولین و آخرین جمع ملک جن تمام آسن یہ جائس مگر امیس آسن چشمن گاشی یہ کر انتہائی آجزی سان پریشان گچھ تج دعا بجو جوانو قال رب لما حشرتنی آما اے میانی رب میں کیا جن آج چشمن گاش بکیش چھو ساما وقد كنت بصيرا يلزم کہ دنیا اس مز میں اچھنوس گاش وہ سوچان کر اج کیا اس میں یہ روز معاشر اس مز گاش ات میرے جواب ات میرے جواب قال كذلك اتت کا آیاتنا اے میانی بند دنیا اس مز آئی تھی کہ میانی طرف چکنت میانی آئی تھی
فنسيتها تمشرايت تم يا ايت تمشرايت تم يا احكام تمشروت سميون دين وقضاء لك اليوم تنسى از ما شريك اسم دان سندر اخت تي مشراون كسان كام يمي كوس كري تي كام يا ابي سكي ما كام بچاي دنيا تو دنيا جو ساري دولت چس دين چس نو رب چس منا بتاوت پریشاني حال زندگی من مصیبتن تہ پریشانی مبتلا سکون میلی یہ دولت ہکی نچائ ٹھیک نبر کن لچھس روپیس قالین انت ٹھیک دہن روپین میلی نکن جائے سکون کن جائے میلی سکون سکون مہ میلی سہ بازر کن قالین ہکو انت سکون کتن سکون مت تک مجھ دکانا کم سکون چھ روبس نش سوری روبس تان لہذا ٹھیک دت مے سوری دولت لیکن سکون کتن سہ مے نش سہ مانس دینس مز یل مان فرما بردی من ثی سکون ہندس کالس نافرمانی مز روزک سہ روزک معیشت زنکا سہ روزک پریشانی حال مصیبت مز چان زندگی تنگ یہ اعلان ہے اللہ کا پتہ یل مرگ قبر گی تنگ حشرت مز یل وتک آئی مان بند تی چشمن گاشی پتہ دپک مے کیا گاش ٹھی جواب یہ ٹھے نش ووت نا میون دین ٹھے نش ووت نا مین احکام ٹھے نش آو نا میون دین میون دین ہے آو نا پیغمبر آخر زمان حضرت محمد رسول اللہ ٹھے مشرو نا سہ مین تم آئی تہ میون سہ دین مین تم احکام آز آخی تھی کن سہ مشرا وہ چھ امس اکی وات چھس نا کس وات ون بچہ چھ نا اخ وات کس وات چھ ون مسلمان ونو بڑ پانس حضرت محمد رسول اللہ اچھنا تو کیوں چھو چھپ کر بیت اگر خدا سن پکڑ آئی تو اخوات چھنا نبی رحمت صلی اللہ علیہ وسلم چھنا شفاعت کری نا فوج کوثر اس پیٹ آسن تم تھجس ممبر اس پیٹ دست مبارک آس تھوت حدیث مزام تتی آسا امت اس آلہ دیو اللہ اے مسلمانوں میں نے امت دیو حلوما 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 ولو کریم ولو کریم ابو بکر چاو کی مفوجی کا اثر اشتری پروردگار اخ کرتا ہے نصیب آمین سب سالو یال اس کر نصیب آمین پور امت مسلمہ اس کر نصیب آمین کیا منظر ہے مسلمان ہوتے ہیں اچانک اس منظر یہ ملک جہنم میں گور سے ہے تم رکن کی اسن تم لائن کٹ نہ واپس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے اے ملکو اشمیانی امت بش یمن انتظارس یم چاو حق حوض کوثر یم کیا شک واپس کڑان یم کیا شو لایان یم کیا شو دک کیا شک دیوان یم ترتو یل عرض کرن تم ملک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم از چانی امت ات نس کان تی شک مگر یم از تو پت دنیا من رسم و رواجن سگ دتمت شرک کرمت بدعات کرمت چون دین از اس پس پشت ترومت یہ قرآن اس پس پشت یم سنت اس پس پشت ترمت یمو کر دنیا من ات کن رسم ات کن رواج اس تم کر پور یمو نا وچ کن مزن تو چانس دینس نا کمو کھانا خیال نہ شادین من نہ مرن وز نہ دنیا زندگی گزارن وزن یم روز شرک بدت تو رسم و رواج پور کر حضور صلی اللہ علیہ وسلم اوت اللہ حلوم حلوم قریبی وی ون سن مے نش کر دور دور کر مے نش تک دیک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر خدا رٹ سزا ویچ دن امس کر شفاعت محمد رسول اللہ یل شکایت کر حضرت رسول اکرم سن پتہ بچن کا صورت یہ گن بوزن تو خدا سند قرآن اللہ تعالیٰ ونان اگر ٹھہ مین اطاعت کرک نہ تیل روزک دنیا من پریشان قبری من گی قبر تنگ دنیا من زندگی تنگ حشرت من ثی چشمن گاش تک میری یہ جواب ات کن مون دین مشرو تھی کن اب مشرا اور پتس وت اخ محمد رسول اللہ یم کرنس شفاعت یل یم تہ بوزن کہ یہ سہ امت یم زندگی گزاران دین پس پشت ترائے دین کیا گو قرآن تو حدیث قرآن گو خدا احکام حدیث گئی تمہ تشریح محمد رسول من زندگی یہ دین ام تر یہ پس پشت گزاران زندگی شفاعت بجائے کر شکایت جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم الٹ گئی شکایت قرآن پاکس من موجود حدیث نش قرآن وقال الرسول خدا فرما
قیامت ایک دو فرمائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا ربی اے میانی خدای ان قوم اتخذو یہ حس میانی امت میون قوم رٹو خز یمن دیا سزا یم رٹو خز حاضل قرآن محجورا یمو ازو سی قرآن پس پشت ترویت زندگی گزر مزدکت سزا ایچہ شفاعت کن شکایت یس شکایت کری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیشہ شفاعت کرن بولا یس دک جی رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیشہ کان حوزی کوثر چاون بول یہ کس لگی اس دین ترویت پت دبی میں گوز دنیا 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 مکان زمین دولت پراپرٹی نوکری روپی بس ہائے ییل یہ مکلے سوری پت پشتائی پت دبی امی مز یس نہ کہین تراؤن سر مولوی صاحب امی مطلب گوز تیل گوس نا اس کہین آسن نہ نہ امی مطلب گو نتی امی مطلب گو مکان اسنس مبارک شس پراپرٹی اسنس امس مبارک اولاد تہ اسنس آباد نوکری کرنا ساری گاڑی اسنس دولت اسنس مگر زندگی مز اسنس دین خدای سن فرمان برداری محمد رسول سن فرمان برداری امو گاڑیو خود جاد امی مکان خود جاد اولادو خود جاد یزو نوکریو خود جاد امی دولت خود جاد رشتارو خود جاد پنیو بچو خود جاد مول سماج خود جاد تمام دنی کے انسانو خود جاد محبت اسنس خود خدای سن پد محمد رسول سن اور پد اسنس سوری دنیا مگر امس مز آس تقوا اطاعت فرمان برداری یہ کامیاب دنیا تس دین تس دنیا مز آباد قبر مز آباد حشرس مز آباد صحیح چھ لیکن اگر ثوری دنیا اسس سہ پہ دین اس نیے تیل اس فرونس تیل اس قارونس تتن خچرن پہ اس وتان کیا ون تم سن خزان کنزا یاچا ستن خچرن پہ کوتا اس تمس زندہ وول اللہ تعالیٰ ہن سمینس مز مال دولتن دتنا سا کا فائدہ لہذا اللہ تعالیٰ تھو سارے آباد سوری کی مگر گس نمبرس پہ گھر کیا دین بوجھو سا میری تھی تیت بڑ بالغ شادی شدہ تھی پن بچن سکول پرنوان فیس دن آج بچن پریویٹ سکولن من برو ہاتھ روپیے زہ روپیے آج فیس گاڑی فیس الگ بیت فیس الگ گندن سامان فیس الگ پرن فیس الگ چھز کم سے کم روپیے ساس پندہ شیت آج معمولی دان بچس فیس بوڑ بخش پت کن صبح امس مول یا موج یا بین بڑ امس بچس پیار سان تلان غور سان گزری کت محبت سان تلان یہ گھان کن نا محبت سان تلان امس بچس پہ امس بت چلان پہ امس چائے کپا چانا پہ امس وردی لاگان کل چلان اصل پہ امس سجاوان پہراوان ٹائن وائن لاگان پہ دیوان یہ بخش پت کن پیاران آسان سڑک پہ امس مول یا موج یا بین آسان گاڑی پیاران اور امس سکول گاڑ کر امس حوالہ یہ گھان وچمت یہ سکول گاڑی اپری ات کن سپدان پہ اور آو یہ بچہ امس گاڑی مز رٹان واپس امس اندر نوان بینی رٹان نال مت مول تاری پیار کر میٹ کر پہ دن چائے واہن وردی کڑان اتس بدل وردی تھوان چھلت پریس کرت یہ سپدان پہ شام لکھنا لکھ سا کم امس بچس ام بچپن پہ یہ یوت انتظام روپیے دہ ترچ سکول نیرن وز دہ روپیے مے کھین خطر الگ ریت مے فیس الگ گاڑی ہند مے انتظام پیار محبت مے سوری کی امس وار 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 ام چیز عظمت دلس مز یل یہ پہ میٹرکس فیل نا یہ زہر کھانا یہ خودکشی کر یہ صحیح تہوا بوزمت کس میٹرکس گو فیل تم کوری کور خودکشی چھو بوزمت یل ٹی ڈی سی یس فیل نا کر خودکشی کیا امس نش اہمیت عظمت آمس چیز یہ دپان یہ کیا تانت اگر نا پاس دراز نمبر ان یہ کر خودکشی یہ دن بہ مٹا تیل زندگی یہ بہران نبر تیرنس کہین یہ دے گئی میان نمبر کم بہ فیل ام سند سرس گرس باسان یہ زبردست نہ سہ شرمندگی اور زن باسان کی بوڑ بار نقصان گو پہ تم بہران کس نش بت تنس کی بچہ گو فیل یہ صحیح حالانکہ یہ نقصان یہ کیا نقصان اکس امس مالس ذرا برابر زہ خیال مز اما یہ بچہ یتھے امتحان گڈ ون بہ یہ کت یل امتحان مولوی صوبس نش بچہ ونی مولوی صوب پرسان صبح ہے چون یہ نیوک نظ اس آمت پڑھنے یا نچ نظ دان نا مولوی صوب تمس چلان ایگزام آج
एग्जामस मे दपान कुरान पर्ने तम ग लाग सारी मेहनत कत अत हासिल कर कुरान पाक तिलावत सत ग कामयाब कि नाकाम अमे सान बच ग दर्जगा ये अफसूस दपान बहुत मे पता ही तुम तूह मे मालूम बहुत पर्ना मे मालूम ये बच्चे चोन गो हफ्त इन सी दपान ना मोल एग्जाम चलान कुरान तम दिन त्रा तूत मोल मोज जबरदस्त अमिश अजमत अमिश पौधे ग पगर नंबर आये कम या लोग नौकरी ये बच जार हालांकि लास्टस जीरो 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 क्या वो जन कर अमी डिग्री बोड बार हासिल पत् बन वजी आजम तम क्या मिले जन्नत आ जन्नत मिल सौ अमिश मिल रोपी ये हे बन बिल्डिंगन पे बिल्डिंग ये हे थे दौलत बैंकन मज जमा लास्टस तुत मौत अम मिल क्या सौकरी ती दौलत ती सी गो यह मे समझ यह अम ख वन गो यह मान जरूरत यह मे मकसद आज चु पग सही चा बरफ दीन कुरान कह मोला अमिस बचस रटान गाड़ि मन या स्कूल पे आव बचे अमिस कर मोन मीट पे चवान चाय फौरन कट सा वर्दी ऐसे वो असली कम वो इतने कि गुबरा इस बोख हे दस स्कूल गुमत यह ना चुन असल चीज कह जरूरत चीनी ये पर्क ते मिले कह डिग्री पत् अगर नौकरी उस खुदा नसीबस थम बन कह अफसर वफसर तो अम सी ऐसे दुनिया तो दुनिया इज्जत यह ना चुन मकसद असल चीज कुरान कर चु वजू गोडनेथ कर वजू जल्दी जल्दी चीर गो पत् कर बच वजू अमिस हेचनाये पे द्रा वजू कर गोड त्रो जाय नमाज पर् दिगर नमाज मस्जिद मे पुर बंग दिगर पर् गोडन पर्नोन यह बच नमाज पत् दोपन अमिस बचस वल चे चाय दाम चानोन चाय अद तुलन अमिस कुरान दिनस सीन सोनस यह पत् बेगज पे थो कल्ला का कलम है पत् दिनस सीन सख यप वल नर्जगा ग मोल नीच पर्नि असल मकसद ये वो यह बचाव पे रोट नाल मत दस वो वन असली तलीम पढ़ दुनिया पर्त दोस तथ तर मेहनत सो तमाव सो मगर जरूरत यह चोन असली मकसद बेटे ये तेरा मकसद है पत् अमिस बचस ये दो इथे कह तरतीब कर अतो गो दर्जगा कहीं स्कूल गो नोज तरह डांट ट्यूशनस गो नें तरह डांट बो तरह डांट मोल तरह डांट अगर ये दर्जगा गो अमिस कह डांट कर अगर अत उल्ट करो स्कूल गो नांट कर अगर दर्जगा गो सारी कर डांट आप कुरान पढ़ने नहीं गया क्या बात है अपने अल्लाह का कलाम आज नहीं पढ़ा अमिस बचस यी ना कुरान अजमत अमिस यी ना दीन अजमत अम सिंदगी मे ना दीन यह समझ ना पगह अगर मे कुरानस नंबर कम आए मे तोग न सही पढ़ मे तलफुज सही मे पज खुदकशी कर मर्द खत्म गुन पुन पान कर खत्म अमिस यी ना अजमत अमिच मगर छा कर दिस बचस तस्वुर बेटे असल चीज ये दुनिया है असल चीज मकान है असल चीज बिल्डिंगे है असल चीज दौलतें हैं पैसे हैं यह जरूरत अमिस दिलस मज मालूम ये सारी दुनिया की जरूरत है असल ये मकसद ये कुरान है मकसद दीन है मकसद ये कि बह जमीन पे खुदा सद मर्जी मुताबिक जिंदगी गुजारन वो बन बहुत मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक जिंदगी मुताबिक जिंदगी गुजारन वो बन ताकि बह दुनिया मज कामयाब कब्र मज तशरस मे सही चाज कि गलत यह मकसद मकसद चुन खुदा सुन अत कर सी यह सुन तुम दफा कर जंगलन मज गन मज गुफन मन इस्लाम तेज ना तथा वन रहबानियत और इस्लामस मन रहबानियत क्या वन सही कह समझ कत मुख्तसर कत यह सोरे ग मुसलमानस आसुन मगर यह गस दिलस मन कमिस गकीन आसुन ये मेरी जरूरत है यह सोरे मिट असल चीज खुदा असल मौजूद बाकी रोजन वाजिन जात हजरत अल्लाह जल्ला शानु दोयम अगर मे कामयाबी चे तो मे गुलामी मज हजरत मोहम्मद दीन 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 अत मज चैन सुकून अत मज दुनिया तो आखरत सारे कामयाबी इस दुनिया यह आज उस पगह आस मे नीश पगह मान औलाद नीश यह मिट यह रोज नो रोज बाकी आखरस पे कर बारज यह समझू तो इत हजरत सुलेमान पढ़ू अलैहिस्सलाम तम उड़ान करान पन तख्त ताज है बनो जमीन।